دو شعر حضور شہنشاہ اللہ صاحب نے انہوں نے بارگاہ پیش کر کے جا چاہوں گا. علی پور دی پہنچانے جماعت علی شاہ، علی پور دی پہنچانے جماعت علی شاہ، راہ حق دا عرفان جماعت علی شاہ، راہ حق دا عرفان جماعت علی شاہ، اور در شاہ لسانی تیرین رون کا، در شاہ لسانی تیرین رون کا، ساڑی ساریاں دی جانے جماعت علی شاہ، ساڑی ساریاں دی جانے جماعت علی شاہ، اور میرے مرشد دا ڈیرا سلامت روے، میرے مرشد دا ڈیرا سلامت روے، کیوں؟ سارے ولیاں دی شان جماعت علی شاہ، سارے ولیاں دی شان جماعت علی شاہ، اور علی پور وچ علی دی نگاہ ہو گئی، علی پور وچ علی دی نگاہ ہو گئی، علی نبی دا فیضان جماعت علی شاہ، او تم سارے زمانے تے میرے پیر دی، تم سارے زمانے تے میرے پیر دی، کامل بوٹیا انسان جماعت